شاندار الحمدللہ مسجد دیکھ کے دل بڑا ہی باغ باغ ہویا ہے۔ مینو محترم مقام عزت مآب حاجی محمد اکرم مغل صاحب اللہ ذوالجلال حاجی صاحب دیا محبتاں قبول فرمائے، کہن لگے مسجد تسی ویکھو گے تے خوش ہو جاؤ گے۔ واقعہ دی اندر کوئی شک نہیں، مسجد بھی خوبصورت، تسی بھی سارے ہی خوبصورت ہو ماشاءاللہ۔ تواڈے نال آ کے ملاقات ہوئی، چودھری اشفاق صاحب پنجاب پولیس دے وچ ہو کے بندہ رب دے گھر نو چلان دیا ہے، ویکھو یہ بھی قیامت دی نشانی ہے، یقین کرو یہ اللہ دا بہت بڑا احسان ہے۔ یہ سارے پولیس والے جڑے ہوندے نے وہ ماڑے نہیں ہوندے، وچ چنگے بھی ہوندے نے۔ تانوں میں اپنے فیصلہ آباد دی گل سناؤنا ہے کہ ہن بھی وہ بندہ زندہ ہے، جاگدا ہے حوالدار ہے تے روزانہ مسجد دی صفائی کر کے ڈیوٹی تے جاندا ہے، روزانہ مسجد دی صفائی کر کے تے ڈیوٹی تو واپس آ کے پھر اذانہ دیندا ہے۔ مغرب دی سے آ جائے، عشاء دی سے آندی ہے، فجر دی ہوندی ہے، اذان دے کے رب دے گھر دا نظام چلان دی ہے۔ اور اج تک اس بندے نے اپنی ڈیوٹی ٹھانے نہیں لگوائی۔ میں کہیا کیوں جی تانوں ٹھانے کیوں نہیں رکھ دے؟ کہندا قاری صاحب میری ٹھانے والے نال بندی نہیں، کیونکہ آندے نے آپ بھی کھا تے سانو بھی کھوا ہے۔ الراشی والمرتشی کلاہما فی النار۔ حاجی صاحب میں سمجھدا تواڈے تے رب راضی ہے، اللہ ذوالجلال نے تانوں اپنے گھر دی خادمی نصیب فرمائی ہے۔ اللہ ذوالجلال حاجی صاحب دا پیار قبول فرمائے۔ رانا اکبر صاحب ماشاءاللہ نوجوان، اللہ انہاں دی جوانی اندر برکت فرمائے تے اللہ ذوالجلال تہاڈا ساریاں دا پیار قبول فرمائے۔ ماشاءاللہ اس گل دی بھی خوشی ہے کہ اللہ ذوالجلال نے حاجی اشفاق صاحب دے 3 بیٹے نے، تینوں ہی حافظ قرآن نے ماشاءاللہ۔ ماشاءاللہ بیٹے قاری حمزہ صاحب بڑے ہی پیار والے، محبت والے، اور مسجد دے خطیب میرے بڑے پیارے بھائی فاضل نوجوان حضرت مولانا گلفام ہاشمی صاحب، اللہ ذوالجلال ساریاں دا پیار قبول فرمائے۔ میں تے کاموں کی کل دا پروگرام سی، میں آیا تے حاجی صاحب کہنے لگے تانوں اج ابو ہریرہ مسجد دی اندر درس دوانا چاہنا ہے۔ محترم حاجی اشفاق صاحب نے رابطہ کیتا ہے، آندے نے موسٹ ویلکم، جی آیا نو آؤ، ست بسم اللہ تے اسی آ گئے ہیں تواڈے کول۔ اللہ ساڈا آنا تواڈا بیٹھنا اللہ قبول فرما لوے۔ تو میں گل کر رہا ہوں کہ زندگی سکون والی، آرام والی میں بھی چاہنا ہے، تسی بھی چاہتے ہو کہ زندگی یار آرام والی ہوئے، سکون والی ہوئے۔ اللہ ذوالجلال دے کولو دعا کرو اللہ مینوں تانوں زندگی آرام والی عطا کر دے، سکون والی عطا کر دے۔ جس مقام ذیشان نو میں تلاوت کیتا ہے نا، وَذَكِّرْ فَإِنَّ الذِّكْرَىٰ تَنفع المؤمنین، رب خود کہندا ہے اپنے نبی نو کہ سونیا نصیحت جیڑی ہے کردے رہیا کرو، کیونکہ جیڑی نصیحت ہوندی ہے نا مومنہ واسطے بڑی فائدے مند ہوندی ہے۔ آندے نے کہ جس زمین نو پانی لگدا رہے نا، وہ زمین وتر دے اندر آ جاندی ہے، اوتھے ہل چلانا سوکھا ہو جاندا ہے، بیج بوجنا سوکھا ہو جاندا ہے۔ تے جس ماشاءاللہ ایمان نو قرآن دا پانی لگدا رہے، حدیث مصطفیٰ دا پانی لگدا رہے تے ایمان ترو تازہ رہندا ہے، بندہ گناہاں کولوں بچ جاندا ہے۔ جے میں زمین وتر چا جاندی ہے، جمعے پڑھ دے ہو، درس سن دے ہو، تے اس واسطے کہ ساڈے ایمان جڑے نے تازہ رہن، ترو تازہ رہن، کیونکہ بندے دا مومن بندے دا ایمان گھٹ دا بھی ہے تے ود دا بھی ہے۔ آئیے ذرا اللہ ذوالجلال دے قرآن تے غور کرنا۔ اللہ ذوالجلال فرماتے ہیں انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیات زادتہم ایمانا۔ اللہ
اللہ ذوالجلال فرماندے نے ایمان والے مومن بندیاں دی نشانی کی ہے جدوں انہاں دے سامنے اللہ ذوالجلال دا ذکر کیتا جاندا ہے واجلت قلوبہم انہاں دے دل ڈر جاندے نے تے جدوں انہاں دے سامنے قرآن پاک سنایا جاندا ہے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ جدوں انہاں دے سامنے ساڈے قرآن پاک دیاں آیتاں پڑھ پڑھ کے سنائیاں جاندیاں نے زادتہم ایمان انہاں دا ایمان ود جاندا ہے آج ذرا میں دسنا اے چاہنا وا جے زندگی سکون والی چاہندے ہو آرام والی چاہندے ہو پہلا عمل اے وے کہ نمازی بن جاؤ نماز کسے حال اندر نہیں چھڈنی نمازی بندہ سکون والی زندگی گزارتا ہے نبی علیہ السلام نے فرمایا ہے الصلاۃ عماد الدین نماز دین دا ستون ہے اور کتے میری آقا فرماندے نے اول ما یحاسب بہ العبد یوم القیامت الصلاۃ قیامت دا دن ہوئے گا سب تو پہلو نماز دا سوال ہوئے گا کتے میرے آقا فرماندے نے الصلاۃ قرۃ عینی نماز میری اکھاں دی ٹھنڈک ہے کتے آقا علیہ السلام فرماندے نے اوے مومن مسلمان کافر دے درمیان اگر فرق ہے تے نماز دا فرق ہے آج ذرا میرے بھائی میرے نبی نو نماز نال کنا پیار ہے میرے نبی نو نماز نال کنی محبتاں نے اے رحیق المختوم آقا علیہ السلام تے بخار اینا آ گئی ہے جام دے ہو میرے نبی نو کنا بخار ہے جنہ ساڑھے چو دو بندیاں نو بخار ہے میرے نبی نو کلیاں نو اینا بخار ہے کیونکہ آپ دی شان آپ دا مقام زیادہ ہے میرے نبی نو بخار اینا آگئی ہے اس حاد دے اندر بھی میرے نبی نو نماز دی فکر لگی ہوئی ہے تے آقا علیہ السلام پوچھ رہے نے کیا نماز ہو گئی ہے سونیوں تواڈا انتظار ہے مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نو کہو او لوگاں دی امامت کروائے لوگاں نو نماز پڑھائے میری آقا علیہ السلام دی کی حالت ہے ایک پاسے چاچا ہے ایک پاسے چاچے دا بیٹا ہے تے کمدیاں تے ہاتھ رکھے ہے وجود جیڑا اے لتاں بوجھ برداشت نہیں کرن نہیں ہے زمین تے لین بنا کے مسجد دی اندر تشریف لے آ رہے نے آقا علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا ہے آقا فرماندے نے الصلاۃ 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 او لوگوں نماز نماز وما ملکت ایمانکم میری آقا ایک مرتبہ بھی کہہ سکدے سن پتہ چلیا میرے نبی نو نماز نال بڑا پیار ہے اور آخری پیغام بھی دے کے گئے نہیں لوگوں نماز نماز آئی ٹبراں دے ٹبر خانداناں دے خاندان بے نماز نظر آ رہے نے کئی باری میری آقا اینا ناراضگی دا اظہار فرماندے نے میری آقا فرماندے نے میرا دل کردا ہے میں مصلی تے کسے اور نو امام کھڑا کر دواں انہاں کراں نو اگ لگا دواں جیڑا دے کرو نماز پڑھن واسطے نہیں آ رہے آگے ذرا میرے بھائی نبی علیہ السلام دے کول ایک قافلہ آن والا آئے آن کی اندر سونیا اسی مسلمان ہونا چاہتے ہیں تو آڈے ہاتھ تے ہاتھ رکھے بیعت کرنا چاہتے ہیں پر سانو پتہ چلے تو آڈے دین اندر پانچ نمازاں پڑھنیاں پہنی ہے
تے سانو نماز دی چھٹی دے دیو، اسی باقی سارے ہی کام کرانگے، حج بھی کرانگے، روزے بھی رکھانگے، زکات بھی دوانگے تے جہاد بھی کرانگے، تے صرف نماز دی چھٹی دے دیو۔ میری آقا فرماندے نے میں محمد اے بیعت نہیں لواں جس دین اندر نماز نہیں ہو دین ہو سکدا نہیں، جے دین ہے تے نماز ہے، جے حج وے نماز ہے، عمرہ ہے نماز ہے، حج نماز دے نال، عمرہ نماز دے نال، جہاد نماز دے نال، اور روزے نماز دے نال سونے لگ دے نے۔ ایک بندہ روزے رکھی آئے تے نماز پڑھے ہی نہ، وہ دے روزے فائدہ مند ہو سکدے؟ ایک بندہ آکھے میں کافراں نو ماری جانا ہے تے نماز پڑھے ہی نہ، اور نماز کسے حال اندر اے جڑی معاف نہیں ہو سکتی۔ اوے اللہ اللہ کر چل مسجد آنگ، رب دی نماز پڑھ بندہ رب دا، کہہ دو سبحان اللہ، سبحان اللہ کری پھر کو ہاں، پورے ہوش نال کہو ہاں، پیار نہ کہو ہاں، مسکرا کے کہو ہاں، میری حال ویکھ کے کہو ہاں۔ سبحان اللہ دا کی مان ہے اللہ تھی نہ بولو اللہ پھر بھی پا کے ہے تہاڈی گواہی پہ جے اللہ اللہ پا کے آسمان والا رب بھی تے کہندا ہوئے گا او کاموں کی والے ہو اور تسی مینوں پاک کہن والے جاؤ تسی بھی گناہاں تو پاک۔ اس واسطے میرے بھائی اوے اللہ اللہ کر چل مسجد آن، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ او شیطان آکھے لگ کے نہ جائی سولی ٹنگیا، اللہ اللہ کر چل مسجد آن۔ اور مومنہ نو لگ دی چنگی نماز، منافقاں اتے پاری نواز، اے نبی گیا خود فرمان اللہ اللہ کر چل مسجد آ، اور تیرے لئی رب نے جنت بنائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، تے پاک دا منہورا تیرا تک دیاں رانگ، اے ہورا اودو ہی ملنی ہے جدوں تو نمازی بنے گا، تے ورنہ ہورے تے وٹ تے ہی پینے، ہورے تے پھرنے ہی پھرنے نے۔ او جے ہوریاں تو بچنا چاہنا ہے ہورا لینے تے پھر نمازی بن جائے، زندگی سکون والی چاہنا ہے اپنی آپنو نمازی بنا لے۔ اوے آئیے دوسرا عمل دسنا اے چاہنا ہے، اگر زندگی سکون والی چاہنا ہے سونے نبی تے رج کے درود پاک پڑھیا کرو۔ یہ عمل ایسا ہے کہ میرا رب خود کردہ ہے، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ میرے آقا دے کول آئے، سونیے میں تو آڈے تے کنہ کا درود پڑھیا کرائیں، فرمایا ماں شیطا جنہ تیرا دل کر دے ایک وری سونے تے درود پڑھیے، رب 10 گناہ معاف کر دیندے، رب 10 درجے بلند کر دیندے، 10 نیکیاں عطا کر دیندے، 10 رحمتاں دا نزول ہو جاندا ہے۔ سونیا محبوبہ میں تو آڈے تے کنہ کا درود پڑھیا کرائیں، نبی علیہ السلام فرماندے نے اور جنہ تیرا دل کر دے درود دی فضیلت میری آقا بیان کر دے جا رہے نے، تے حضرت ابی بن کعب کی آمدے نے سونیا محبوبہ ہن میں سارا ٹائم تو آڈے تے درود پاک ہی پڑھدا رہاں گا۔ آقا علیہ
वसलाम फरमाते ने इज़्ज़त तुकफ़ा हम्मुका व युग़फ़रु लका ज़ंबुका। ओ भाई दरूद पाक पढ़ना तेरा काम है, तेरे गमां नू दूर करना रब्बे जुल जलाल दा काम है। जेड़ा आंदा कारी साहब जी मेरियां बेटियां जवान है, कोई रिश्तियां दी सबब नहीं पैदा हो रहे, फलां कम दी रुकावट है। ओए दरूद पढ़ना तेरा काम है, रुकावटां नू दूर करना रब्बे जुल जलाल दा काम है। आओ जरा जिंदगी सकून वाली चाहते हो, आराम वाली चाहते हो, अपने रब को कसरत नाल माफी मंगिया करो। अपने रब नू क्या करो, अल्लाह मैनू माफ कर दे, अल्लाह मैनू माफ कर दे। ओ ते आवाज़ां तेरिया है, कुल या इबादी अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम ला तक़नतु मिन रहमतिल्लाह। ओ ते आंदा मेरी रहमत दा दरिया वगदा, मेरी रहमत दा दरिया वगदा, दरिया भी बेबहा वगदा। और मेरे दर ते आके बैठ जाओ, मेरी रहमत लुट के ले जाओ। तुसी जुर्म दा इकरार करो, तुसी जुर्म दा इकरार करो, मेरी रहमत दा इंतजार करो। मैं माफ करा, मैं माफ करा, पापियां दे दिल साफ करा। मैं ना देवा रहमान नहीं, तू ना मंगे इंसान नहीं। आ तो सही, मैनू आके कह तो सही, अल्लाह मैनू माफ कर दे। मेरे बंदे सच्चे दिल नाल तौबा तू कर ले, ते फावा इज्जती व जलाली, मैनू अपनी इज्जत और जलालत दी कसम है, सिर्फ गुनाह माफ ही नहीं करांगा बल्कि तेरे गुनाहों नू नेकियां बना दूंगा। आके बेनती सही, ओया बंदा ही बंदे नू माफ नहीं करता। मैं नहीं करना, मैं नहीं करना, मैं नहीं करना। अल्लाह आंदा आ जा, आ जा, आ जा, और मैं माफ करने वाला है, आ जा। ते रब खुश किन्ना क हुंदा जदों ओदा बंदा आके उन्होंने कहंदा अल्लाह मैनू माफ कर दे। सही मुस्लिम दी रवायत है, अल्लाह कहंदा मैं उस बंदे नालों भी ज्यादा खुश हुंदा जिहड़ा बियाबान जंगल अंदर सफर तय करता जा रही है, थक गया, हार गया, एक दरख्त दे थल्ले बह गया, आराम करने वास्ते सवारी ते समान भी है। थोड़ी देर उठिया ते वेखिया आराम करके न सवारी नजर आउंदी है न समान नजर आउंदे है। कदी सज्जे गया, खब्बे गया, अगे गया, पिछे गया, दौड़दा, कदी इधर जा रही है, कदी इधर जा रही है। ते आके थक के फिर उथे लेट गया, ते उठ के वेखिया सवारी भी लभ गई, उथे खलोती है, समान भी है। खुश इन्ना हो गया, कई बारी खुशी च भी हवास कायम नहीं रहते। आंदा कि तू मेरा बंदा हो ते मैं रब हां, है तू मेरा बंदा है ते मैं तेरा रब हां। अल्लाह कहंदा मेरे बंदे मैं उस बंदे नालों भी ज्यादा खुश हुंदा जिदे तू आके कहंदा ना अल्लाह मैनू माफ कर दे। ते तेरी ते मेरी अम्मा जान सैयदा आयशा सिद्दीका ताहिरा मुताहिरा रजी अल्लाह तआला अन्हा फरमा दिया ने मेरे नबी एक दिन अंदर 100 मरतबा अपने रब कोलों माफी मंगते सन। 100 मरतबा। ते साढ़े चो केड़ा बंदा 100 मरतबा माफी मंगदा होवे है? सासी ते किन्ने सानू नमाज़ां पढ़दे हैं, सानू माफी दी कादी लोड़ वे? सानू जेड़ा असी सदका करते हैं सानू माफी दी कादी लोड़ है? और मेरे भाई माफी मंगिया करो। ये जरा जिंदगी सुकून वाली चाहते हो, आराम वाली चाहते हो, चौथा अमल की है अपनी रोजी नू हलाल कर लो। अपनी रोजी नू हलाल कर लो। जेड़ा बंदा हराम खोर है ना वो दुनिया ते भी जलील है, क्यामत नू भी जलील है।
ایک لقمہ بندہ حرام دا کھا لے نا 40 دن وہ نماز قبول نہیں ہونی۔ ایک صحابی آیا ہے، سونیا میں مستجاب الدعوات بڑھنا چاہتا ہے، جیڑی دعا منگا قبول ہونی چاہیے۔ آپ نے فرمایا اپنی روزی حلال کر لے، حرام نو دور کر لے۔ آج ساڈے معاشرے اندر دیکھ لو، لوگ بس پیسہ پیسہ پیسہ۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری امت یہ بھی ایک ٹائم آئے گا کہ انہوں نے دولت دی بس یہ نہیں پی جائے گی، یہ نہیں ویکھن گے حلال ہے کہ حرام، یہ نہیں بس پی جائے گی۔ میری آقا فرماندے نے ہر امت دی اندر کوئی نہ کوئی فتنہ ہوندا ہے، میری امت دی اندر سب تو زیادہ فتنہ ہوئے گا تو دولت دا ہوئے گا۔ اس دولت نے بھراواں نو قتل نہیں کروا دیتا، اس دولت نے باپ نو قتل نہیں کرواتا۔ میرے بھائی اے دولت نے پرا نو پرا تو دور کر دیتا ہے۔ آئیے ذرا میرے بھائی، اللہ ذوالجلال فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم الہاکم التکاثر حتی زرتم المقابر۔ ہلاک کر دیتا ہے، تباہ کر دیتا ہے، رب آندا ہے برباد کر دیتا ہے۔ مال دی کثرت نے اینا برباد کیتا ہے، اینا برباد کیتا ہے۔ حتی زرتم المقابر، بندہ قبرستان پہنچ گیا وا۔ فرعون خمان شداب دے کول کنی دولت ہے، اوے اونا دے خزانیاں دیے چابیاں اونٹھاں تے آیا کر دیا ہے۔ کیا وہ اپنے نال لے گئے نے؟ اور جوڑ میاں جوڑ پاویں لاکھ تے کروڑ تیرے کھان والے ہور تینو قبر وچ پاون گے۔ اے دنیا دی حبس دی خاطر، اے دولت دی خاطر انسان پرواہ نہیں کردا کہ اے حرام ہے کہ اے حلال ہے۔ چاہیدا تے اے وے بندہ حلال روزی دے پیچھے اپنی دوڑ لگائے، دعائے کریا کرنا اللہ حرام دے لقمے تو منو تینو محفوظ فرما لے، رزق حلال وافر مقدار اندر عطا فرما دے۔ آئیے ذرا میرے بھائیو، سارے نبی یہی دعوت دیندے رہے لوگو اپنی روزیاں نو حلال کر لو۔ صحابہ نے پیغام دیتا ہے، اولیاء اللہ نے پیغام دیتا ہے۔ تے میرے بھائی میں بھی گناہگار کہہ رہی ہوں، میں زندگی سکون والی چاہندے ہو نمازی بن جاؤ، زندگی سکون والی چاہندے ہو میرے بھائی درود پاک کثرت نال پڑھیا کرو۔ جے زندگی سکون والی چاہندے ہو استغفار نو لازم کر لو، جے زندگی سکون والی چاہندے ہو تے اپنی روزی نو حلال کر لو۔ اے 4 کام تسی کر لو، میرا رب دنیا تے بھی اس طرح عطا کرے گا، زندگی سکون والی رب بنا دے گا، اور قیامت نو بھی میرا رب تانوں سکون عطا فرمائے گا۔ اللہ ذوالجلال منو اور تانوں عمل دی توفیق عطا فرمائے۔ جنی دیر بھی گفتگو کرو واقعات احادیث اکھاں دے سامنے گردش کرن رہیاں نے، آ بھی بیان کیتا جائے، آ بھی کیتا جائے۔ انشاءاللہ اللہ نے پھر موقع لے آندا ہے، انشاءاللہ گفتگو کران گے۔ اللہ ذوالجلال سانو عملی زندگی اپنان دی توفیق عطا فرمائے۔ ہن علم دی کمی نہیں، ہن کمی ہے عمل دی۔ ہن کا دی کمی ہے؟ عمل دی۔ کینوں نہیں پتا کہ جھوٹ نہیں بولنا چاہیے، اسی پھر بھی باس نہیں ہوندے۔ کینوں نہیں پتا کہ چگلیاں نہیں کرنیاں چاہیے، اسی پھر کرتے ہیں۔ کینوں نہیں پتا بدکاری نہیں کرنی، چوری نہیں کرنی، بے حیائی دے کام نہیں کرنا، اسی ساڈی سوئی پھر اوتھے دی اوتھے وے جنازہ ویکھیا 1-2 منٹ انا للہ و انا الیہ راجعون، پھر اوتھے ساڈی سوئی قوم کما کے پھر اوتھے آ جاندی ہے۔ دعا کرو اللہ سانو اپنے صحیح معنی دے اندر اللہ سانو مسلمان اللہ بنن دی توفیق عطا فرمائے۔ اور جو باتاں میں بیان کیتیاں تو صحاباب نے سنیاں، اللہ سب تو پہلو منو پھر توانو اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ او بھی مولوی کٹہری اندر
ਖੜੇ ਹੋਣਗੇ ਜਿਹੜੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਦਾਵਤ ਤੇ ਦਿੰਦੇ ਰਹੇ ਕਿ ਆ ਵੀ ਕਰੋ ਲੀਮਾ ਤਕੂਲੂਨ ਮਾ ਲਾ ਤਫਾਲੂਨ। ਆਪ ਅਮਲ ਨਾ ਕਰਦੇ ਤੇ ਮੇਰੇ ਭਾਈ ਲੋਕਾਂ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਆ ਵੀ ਕਰੋ। ਇਹ ਲੋਕ ਕੌਣ ਸਨ? ਜਿਹੜੇ ਸੁन्नत ਦੇ ਪੈਰੋਕਾਰ ਸਨ ਔਰ ਨਬੀ ਅਲੀ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਹਦੀਸ ਤੇ ਅਮਲ ਕਰਨ ਵਾਲੇ। ਮੈਨੂੰ ਯਾਦ ਆਇਆ ਇਮਾਮ ਦਾਊਦ ਅਲੈहि ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਰਹਿਮਤੁल्लाह अलैह, अल्लाह उन्हां दी कबर ते करोड़ों रहमतां दा नज़ूल फरमाए। गल सुनने वाली जे ते इहनूं याद रख लिया जे। इमाम साहब दरिया दे किनारे ते बह के हदीसे मुस्तफा लिखिया करदे सन, नबी अली सलातु वसलाम दियां हदीसां लिखिया करदे सन ते उत्थों ही कश्ती चो सवार हुंदे सन लोग ते दरिया किनारे ते अगली साइड ते पहुंचिया करदे। आए कुछ लोग आए कश्ती च सवार होने वास्ते आए, एक बंदे नूं छिक आ गई। की आ गई है? छिक आ गई। इमाम साहब हदीस लिखन दे अंदर इन्ने मगन होए, इन्ने मसरूफ होए कि इमाम साहब नूं याद नहीं रहा कि यार मैं वो छिक जिस बंदे नूं मारी सी मैं उसदा जवाब नहीं दे सकिया। फौरन याद आया थोड़ी देर बाद ते कश्ती वाले कोल गए कि यार तू की किराया लेंगा? मैं वो जी कश्ती पहलों तेरे तो गई है उन्होंने पकड़ना चाहता। कह लगे किवें पकड़ सकता है, केड़ा कोई जनरेटर का दौर है? चप्पू मारते हैं ते चप्पू वजदे उत्थे नहीं पहुंच होना। फरमान लगे एक पासे चप्पू तू मारी जाई, दूजे पासे चप्पू मैं मारी जावांगा। हुण कलम वाला चप्पू मारे ते तुहानू पता है साह चढ़ गया इमाम साहब नू ते आखिर लेगा की? कह लगा मैं 3 दिरहम लवांगा। किन्ने? 3 दिरहम किराया तय हो गया। इमाम साहब बैठ के कश्ती अंदर मेरे भाई चप्पू मारते जा रहे, दूसरी साइड ते वो चप्पू मारदा जा रहे है। आखिर कश्ती किनारे नाल लागी, वो भी कश्ती नूं जाके पकड़ लिया भी तुहाडे विचों छिक किनू आई है? एक बंदा कहन लग्या मैनू छिक आई है। कहन लगे यार हामुकल्ला, अल्लाह तेरे ते रहम करे। हुण आख्या चल पी कश्ती वापस मोड़, बस इन्ना ही काम सी। ते हुण आखिरी और वापसी आ रहे, आराम ना आ रहे ते मल्ला पुछदा है इमाम साहब तुसी कोई गल नहीं, कोई बात नहीं? कहन लगे बस जिस मकसद वास्ते मैं आया सी ना वो मकसद हल हो गया है। ये वो लोग सन। इमाम साहब फरमान लगे कि मैं सोने नबी दियां हदीसां लिखदा ते मैं आखां कोई हदीस ऐसी ना होए जेड़ी मैं लिखी जावां ते इमाम दा अमल ही ना होए, इमाम दा अमल ही ना होए। सारियां नूं पता है मेरे भाई अज सूद नहीं खाना चाहिए, खाई जा रहे हैं। यतीमां दा माल नहीं खाना, खाई जा रहे हैं। सानू हकीकत है मरना भुलिया। यकीन करो रब दा डर और खौफ खत्म हो गया साडे अंदरों। सब कुछ पता होण दे बावजूद असी गाने सुनी जाते हैं, फिल्मां वेखी जाते हैं, ड्रामे जुगतां सुनी जाते हैं। मेरे भाई सब कुछ पता है भैणों का हक नहीं खाना चाहिए, खाई जा रहे हैं। भरावां का हक नहीं खाना चाहिए, खाई जा रहे हैं। सब कुछ होने के बावजूद भी इसकी वजह की है कि साडे दिलों ते मोहरां लगियां ने। दुआ करो ये मोहरां अल्लाह जुल जलाल अपनी रहमत दे नाल ये जिहड़ियां मोहरां लगियां ने असर ही कोई नहीं हुंदा। दिल है वे समझदा नहीं, अखां भी आ कन भी आ, सब कुछ होने के बावजूद साडे ते असर क्यों नहीं हुंदा? ऐसा वक्त भी आएगा कि हलक तक गल रहेगी ते दिल ते असर नहीं करेगी। ये नबी अलैहिस्सलाम दी हदीस है। मैनूं तो लगदा वो टाइम आ चुकी है जिवें मुआशरे अंदर बेहयाई सानू नजर आ रही है। लोग मसीते बैठे हुंदे ने, होर कफीयत है मसीतों पैर बाहर पाया होर कफीयत के अंदर इंसान तुरे फिरते ने। अल्लाह जुल जलाल साडे हाल ते रहम फरमाए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या रब्बी लकल हम्दु कमा यंबगी लिजलाली वजहिका व अज़ीम सुल्तानिक। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद व बारिक व सल्लिम व सल्लि अलैहि। रब्बना आतिना फिद दुनिया हसनतुन फिल आखिरत हसनतुन व क़िना अज़ाबन्नार। रब्बना सलमना अनफुसना व
إِلَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ بیماروں شفا عطا فرما، اللہ کرم دے اندر نے ہاسپٹلاں دے اندر نے اللہ جتے بھی بیمار نے اللہ شفاواں تیرے کولے، اللہ بیماراں نوں شفاواں عطا فرما۔ اللہ جڑے صدا تے بیمار نے اللہ صدا دیاں دوائیاں کھان والے اللہ انہاں پڑیاں دے اندر بھی گولیاں دے اندر بھی شفاواں تو پان والا ہے۔ اللہ بیماراں نوں شفا عطا فرما، اللہ اس مسجد نوں رہندی دنیا تک آباد فرمائی، اللہ اتھوں دے نمازیاں دی خیر فرما۔ اے اللہ تیرا بندہ چودھری اشفاق کے انہاں دے بیٹے امام صاحب خطیب صاحب اتھوں دے نمازی اللہ سبنا دیا محنتاں قبول فرما۔ اللہ میرے محترم میرے مرشد میرے مربی حاجی اکرم مغل صاحب اور میرے بڑے پیارے بھائی سمیع اللہ صاحب اللہ انہاں دیا محبتاں قبول فرما۔ اللہ جتنے بھی تیرے بندے تیرے گھر اندر بیٹھے نے تیرے قرآن دی محبت لے کے تیرے نبی دے فرمان دا پیار لے کے اللہ انہاں دا عمل قبول فرما۔ اللہ سانو تا زندگی کسے دا محتاج نہ کری، اللہ تو رحمان رحیم المالک القدوس السلام المؤمن المحیم العزیز الجبار اللہ تیرے سونے نامہ دا واسطہ ہی سانو تا زندگی کسے دا محتاج نہ کری۔ میں ہاسپٹل اندر گیا ہوا بڑے بڑے قداں والے بڑے بڑے جسماں والے خوراک دیاں نالیاں لگیاں بولو براسیاں نالیاں لگیاں ہائے ہائے وائے وائے کر دینے آندے نے یار سانو اٹھا کے بٹھا دیو ساڈا پاسا ہی تبدیل کر دیو اور یار سانو پانی پلا دیو۔ اللہ تینو تیری عزت جلالت دا واسطہ ہی سانو اللہ تا زندگی کسے دا محتاج نہ کری۔ آج میں کئی بڑھڑے ماپے روندے ویکھے نے باپ ترلے لیندہ پترو منو دوائی لے آ دیو نوجوان نا فرمانے آندہ کہ دک تو مرنا ہے تے مگرو لینا ہے رات اٹھے میں آندہ یار منو دوائی کھلا دیو کوئی بھی آواز دین والا نہیں آندہ یار پانی پلا دیو ہار کے رونی ڈے پندہ اللہ تو تے تے سنن دے آوان اللہ سونیا سانو تا زندگی کسے دا محتاج نہ کری۔ اللہ پہ اولادن نورینا اولاد تا فرما جنہاں نو دیتیاں ہی تا پہ آدھار بنا اللہ سانو نمازی بنا دے اللہ سانو نمازی بنا دے اللہ سانو بھی ساڑیاں اولاداں نو نیک کر دے اللہ درود و سلام کسرت نال اللہ پڑھن دی توفیق عطا فرما اللہ استغفار نو سانو لازم کرن دی توفیق عطا فرما اے مولا حرام دے لقمے تو محفوظ فرما اللہ سانو بھی ساڑیاں اولاداں نو رزق حلال عطا فرما اللہ حرام دی کمائی تو محفوظ فرما اے مولا سی گناہگاراں خطا کاراں سیاکاراں تیری رحمت طلبگاراں اللہ سانو سارے انو معاف فرما اللہ سانو سارے انو معاف فرما۔ آج دوپہر دے وقت فون آیا ہے میرے بھائی نو چوٹاں لگ گیا دعا کرو اللہ میرے بھائی نو صحت عطا فرما اللہ میری ابو دی قبر نو تا دے نگاہ وسیع فرما اللہ مینو اپنے والدین واسطے صدقہ جاریہ بڑھن دی توفیق عطا فرما
اللہ میرے بھائی سمیع اللہ دے والدین حاجی اکرم صاحب دے والدین اللہ یقیناً تیرے حضور پہنچ چکے نے، اللہ انہاں دے درجات بلند فرما، جنہ دے زندہ نے اللہ خدمت کرن دی توفیق عطا فرما، اللہ اسلام دا بول بالا فرما، اللہ حیا والی زندگی اللہ عطا فرما، اللہ اپنی رحمتی بارش دا نزول فرما، اللہ جتنیاں بھی بیماریاں نے اللہ سانو ساریاں بیماریاں تو محفوظ فرما، ایک کرونا دی بیماری اومیکرون اللہ جتھوں آئی ہے تو جان ہے، اللہ انہاں بیماریاں تو محفوظ فرما، اللہ ساڈے حکمراناں وزیراں مشیراں اللہ ہدایت نصیب فرما، غریباں دا خون چوس رہے نے، آئے دن کدی کوئی مہنگائی دا بمب گرا رہے نے، کدی کوئی بمب سٹ رہے نے، اللہ انہاں نو غریباں دا خیال رکھن دی توفیق عطا فرما، اے مالکا ابو بکر صدیق جیسا حکمران نصیب فرما، اللہ عمر جیسا حکمران نصیب فرما، اللہ عثمان جیسا حکمران نصیب فرما، اللہ میرے علی جیسا حکمران نصیب فرما، اللہ عمر بن عبدالعزیز جیسا حکمران نصیب فرما، کتاب و سنت والی زندگی نصیب فرما، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔